نعرہ رسالت، نعرہ حیدری، علی کا چہرہ لحد میں اتر کے دیکھتے ہیں، جو زندگی میں نہ دیکھا وہ مر کے دیکھتے ہیں۔ نجات مانگے گی امت تو یہ کہیں گے رسول، رکو علی سے ذرا بات کر کے دیکھتے ہیں۔ باواز بلند سلام، علی بادشاہ کی بیٹی کچھ سالاں دے، ترے یا چار سالاں دے، پھرا عباس دے پینگے دے کول آئیے۔ بابا محسن شاہ، پیر آصف شاہ، کچھ سالاں دے پھرا دے پینگے دے پاس سے آگے نا، علی بادشاہ دی بیٹی نے ایک گل کی دیئے، بی بی عدی عباس تو نہیں جاندا انہ ہتھا نال، یا میں اللہ دے قرآن چاہے یا میں تے کچھ چاہے۔ ان چاکا علی بادشاہ دی بیٹی فرمایا، ان ہتھا تے میں دو وزنی چیزاں چاہیے، یا اللہ دے قرآن چاہے یا غازی تے کچھ چاہے۔ حسین بادشاہ دی اس طرح علی بہن بیٹی آدھی، عباس میں قرآن پڑھ دیاں ورکے فضا بدل دیئے۔ عباس تھوڑا جہی میں دو منٹ میں پڑھنے مسائب اللہ رنگ سن، بی بی آدھی عباس میں قرآن پڑھ دیاں ورکے فضا بدل دیئے۔ دو وزنی چیزاں چاہیے، یا اللہ دا قرآن چاہیے یا تے کچھ چاہیے۔ بی بی آدھی عباس میری گل سن، یہ گل سنے ہوا میرا وین ہے، روکیا دیا تے کچا چم سینے لاوا تمہیں آس میری، جگ تو وکھری ہو سی جوانی عباس تیری۔ میں مسائب کھڑا پڑتا، کم از کم تو رجے ہاتھ تھے تھا دھاونا چاہی دے۔ علی بادشاہ دی بیٹی پیا دیا تے کچاواں چم سینے لاوا تمہیں آس میری، جگ تو وکھری ہو سی جوانی عباس تیری۔ رو رو کے بیٹھیا دے تو ہو سے جدان جوانے، مکوے سن میرے مانے۔ علی بادشاہ دی دھیا دی بیٹھے تو ہو سے جدان جوانے، ودوے غازی بھین سنے نے اکٹرہ